بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو، بیلیو، مترو، کافی عرصے توں بعد لجپال کریم سید وارث شاہ سرکار دی جیہڑی گل تہاڈے سامنے کیتی، ہیر دی، رانجھے دی، سیتی دی، جوگی دی، کھیڑے دی۔ تو اکثر دوستاں ایہہ سوال کیتا کہ انصاری صاحب، تسی سانوں ہیر دے آہرے لا کے تے آپ کتھے چلے گئے؟ تو میں انہاں خاص دوستاں واسطے ایہہ کہنا ضروری سمجھاں گا کہ لجپال کریم سید وارث شاہ دی کتاب جیہڑی اوہ اک ٹاپک ہے عشق دا، اور اوہدے وچ تسی اک، دو، چار شعراں نوں ہی اگر تسی اپنی زندگی چ اوہنوں کھولدے جاؤ گے تو تہاڈے کول مک نہیں سکنا۔ تو میں اک سلسلہ جیہڑا ہیر باپ دے کول لے کے رانجھے نوں آئی، کاما بنا کے، کہ جیہڑا میں کاما ابا جی لے کے آئی ہاں، ایہہ کیہڑیاں کیہڑیاں صفتاں دا مالک ہے۔ تہاڈے سامنے اوہ شعر پڑھیا کہ باپ ہس کے پچھدا ہے کون اوہدا، ایہہ منڈڑا کت سرکار دا ہے۔ ہتھ لایاں ایہدے پنڈے تے داغ پیندا، ایہہ مجھیں دے نہیں درکار۔ ایہہ شعر تساں سب نے سنیا، میرے محترم دوستاں نے۔ جدوں ہیر نے اگوں ایہہ جواب دتا کہ جیہڑا میں رانجھا کاما لے کے آئی ہاں، ایہہ جیہڑیاں رہیاں روَنیاں تے کھبیاں نیں، انہاں نوں وی کھوبیوں کڈھ دیندا ہے۔ تے ایہہ رانجھا انج دا چھیڑو ہے کہ ایہہ کسے ڈنگر نوں مار دیندا۔ تبسم صاحب، مینوں اک دوست نے سوال کیتا اک محفل چ کہ وارث شاہ سرکار نے رانجھے کولوں ڈنگر کیوں چرائے؟ سینس ہوندی لوکاں دی، آپو اپنی سینس ہوندی۔ میں کہیا، حضور، رانجھا ایڈا وڈا صفتاں دا مالک ہے۔ رانجھا ہوندا ہی اوہ جیہڑا ڈنگر چارے۔ ڈنگر چارنا ہی تے رانجھے دی صفت ہے۔ تے رانجھے دی اوہ صفت جیہدا کوئی ادراک نہیں کر سکدا کہ اوہ ہر قسم دا ڈنگر چاردا ہے۔ لت مارن والا، بانہہ مارن والا، ڈھڈ مارن والا۔ ایہہ رانجھے دے سینہ سرد ہون دی بات ہے۔ سجنو، بیلیو، مترو، میں کوئی درس و تدریس واسطے نہیں ایہہ کردا۔ سائیں دی حاضری ہے، اس لجپال دی کریمی ہے کہ اوہدی عطا ہے کہ جو اوہنے عطا کیتا تہاڈے سامنے پیش کریدا۔ کیونکہ فقیر دی بات الہامی ہوندی ہے، تے لجپال فقیر اوہ ہستی ہوندی ہے جیہڑی اوہی دین جیہڑا لجپال کریم نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور اوہدی آل دا دین ہے، اوہنوں ہر دور چ اپنے انداز دے نال اوہدا پرچار کرن واسطے ایہہ جیہڑے فقیر درویش لجپال فقر ہوندے نیں، ایہہ آپو اپنی ڈیوٹی نبھاندے نیں۔ تو میں عرض کر رہیا ساں کہ ہیر نے دسیا کہ وارث جنہاں نوں ہور نہ تانگھ کوئی، کم تنہاں دے آپ سواردا ہے۔ سائیں، اوہدا اگوں جواب لے کے اج حاضر ہویا۔ وارث شاہ سرکار فرماؤندے نیں کہ اگوں چوچک ہیر نوں آکھیا کیہڑے چودھری دا پت، کون ذاتوں، کیہا عقل شعور دا کوٹ ہے نی، او کیکوں رزق نے آن اداس کیتا ہو، اینوں کیہڑے پیر دی اوٹ ہے نی۔ فوجدار وانگوں کر کے کوچ دھاناں، تے جیویں مار نقارے دی چوٹ ہے نی، او کناں جٹاں دا پتر ہے کون کوئی ہو، تے کیہڑی گل دی ایس نوں تروٹ ہے نی۔ پتن ایس دا وطن ایس دا، وطن ایس دا ذات تحقیق کرنی، ایہہ گل نہ سٹنی سوٹ ہے نی۔ سیرت شکل فرشتیاں وانگ ایہدی، او منڈا جاپدا اے عمر چھوٹ ہے نی۔ طبع ایس دی بہت حلیم دسے، تے نیناں نال کردا، نیناں نال کردا، نیناں نال کردا لوٹ پوٹ ہے نی۔ دس پوس چنگی اجے ہے جا تک، او تے منڈا جاپدا اے ہوگ گھبروٹ ہے نی۔ ماں باپ بھراواں دے نال اس دا، ماں باپ بھراواں دے نال اس دا، کیہڑی گل توں پے گیا چھوٹ ہے نی۔ وارث شاہ کیوں چھڈیا دیس اس نے، او تے کیا جو وچ اس دے کھوٹ ہے نی۔ حضرات محترم، جدوں باپ چوچک نے ایہہ گل کیتی تے ہیر اگوں اس گل دا جواب دیندی ہے۔ ہیر آکھدی ہے، ہو پتر تخت ہزارے دے چودھری دا۔ ہائے، پتر تخت ہزارے دے چودھری دا، تے رانجھا ذات دا جٹ اصیل ہے جی۔ ایہدا بوپڑا مکھ تے نین نمے، ہو تے وڈی سوہنی ایس دی ڈھیل ہے جی۔ متھا ایس دا، متھا ایس دا، متھا ایس دا چمکدا نور بھریا، ایہہ سخی جو دا نہیں بخیل ہے جی۔ ایہہ گل سوہنی پرے دے وچ کردا، ہو کھوج لائے تے نیاؤں وکیل ہے جی۔ جے کر وچ مقدمے جا بہوے، تے نال عقل دے کرے سبیل ہے جی، او لکھاں جھگڑیاں دی ایہہ تاں الکھ لائے۔ او ساؤ ذات دا نہیں رذیل ہے جی۔ ستی پیڑھی اے او طالباں دا رانجھا، ستی پیڑھی اے طالباں دا رانجھا، اصل نسل تھی حسب دلیل ہے جی۔ وارث شاہ وچ مجلساں سوندا ای، او عقل بخت دی نری تمثیل ہے جی۔ اچھا، رانجھے دی چوچک نے منظوری کر لئی۔ چوچک کہندا، ٹھیک ہے، اسی کاما رکھنے آں۔ تو لجپال سید وارث شاہ فرماؤندے نیں، ہو تیرا آکھنا اسی منظور کیتا۔ اللہ۔ تیرا آکھنا اسی منظور کیتا۔ تیرا آکھنا اسی منظور کیتا، تے مجھیں دے سنبھال کے ساریاں نی، تے خبردار روے مجھیں وچ کھڑا، ہو ایہہ بیلے وچ مصیبتاں بھاریاں نی۔ تے رلا کرے نہیں وچ کھنڈیاں دے، ایس کدی نہیں مجھیں چاریاں نی، متاں کھیڈ رجھے تے کھڑیاں جان مجھیں، ہو تے ہون پنڈ دے وچ خواریاں نی۔ ایہہ تبادلہ، ایہہ تبادلہ، ایہہ تبادلہ بہت ملوک چنچل، تے مہیوال ہونا گلاں بھاریاں نی، تے رات پھرنا وچ بیلیاں دے، ہو تے مگر مجھیاں بہت خواریاں نی۔ تیرے کہے ہیرے ایہہ کاما رکھیا، ہیرے تیرے کہے تے، تیرے کہے ہیرے ایہہ کاما رکھیا اے۔ جیوں کریں توں منتاں زاریاں نی، وارث نیک نصیب نے عاشقاں دے، وارث نیک نصیب نیں عاشقاں دے۔ او، ایہہ گلاں وگڑیاں رب سواریاں کاماں رکھ کے منظوری لے کے، میں صدقے جاواں لجپال وارث دے۔ سوہنا سچا سائیں وارث فرماؤندے نیں کہ جس لے کاماں رکھیا گیا تے ہیر ماں کول آ کے نا خوشی خوشی کی آکھدی، لجپال فرماؤندے نیں، پاس ماں دے ہیر نے ایہہ گل کیتی۔ پاس ماں دے ہیر نے گل کیتی تے ماہی مئی دا آن کے چھیڑیا میں او نت پنڈ دے وچ وچار پاؤندی او۔ ایہہ جھگڑا چا نبیڑیا میں، او سنجا نت رلے منگو وچ بیل تے ماہی سگھڑی آن سہیڑیا میں سنجا، سنجا نت رلے او منگو وچ بیل، ماہی سگھڑی آن سہیڑیا میں۔ مائے کرم جاگے ساڈے منگواں دے، ہائے، تے ساؤ اصل جٹڑا گھیریا میں۔ پہلوں دے دلاسڑا، پہلوں، او پہلوں دے دلاسڑا، پہلوں دے دلاسڑا پچھیا سی تے گلاں مٹھیاں نال کھہیڑیا میں۔ اوہدی ذات صفات تحقیق کر کے، ہائے، تے رانجھا ذات دا فرق نکھیڑیا میں۔ شیریں نال کلام حقائقاں دے، شیریں نال کلام حقائقاں دے، اوہدا جیوڑا پگڑ لویڑیا میں۔ اللہ اکبر، اللہ اکبر، صدقے جائیے۔ شیریں نال کلام حقائقاں دے، شیریں نال کلام حقائقاں دے، اوہدا جیوڑا پگڑ لویڑیا میں۔ وارث شاہ ہن رب نے مہر کیتی، او ایہہ بوٹا دکھ دا پکڑ اکھیڑیا میں۔ سجنو، بیلیو، مترو، مڑ کے رانجھے دا ہیر کول۔ تے ہیر، رانجھے دے کول ہیر دا جانا۔ لجپال سید وارث شاہ فرماندے نیں، ایہہ اوس وقت دی ساری کھیڈ چل رہی جدوں کامہ لے کے گئی، اس توں بعد ماں نال گل ہوئی، خوشی دے نال مجھاں وکھائیاں۔ اور لجپال سید اگوں فرماندے نیں کہ جدوں کامہ رکھیا گیا، ماں نال گل کر کے، تے اگلی گل سماعت فرمانا سامعین، کریم وارث نے اخیر منظر کشی کیتی، فرماندے نیں۔ فیر ہیر رنجھیٹے دے کول آئی، تے ہوئی بہت دین دلاسڑے تے۔ مکھن کھنڈ پراوٹھے کھا میاں، او تے مجھیں چھیڑ دے رب دے آسرے تے۔ ہن گبھرو رانجھیا جان پائی، او گزر آوسی ددھ دے کاسڑے تے۔ ہیر آکھیا رب رزاق تیرا، ہو تے میاں جائیں نہ لوکاں دے ہاسڑے تے۔ ہیر آکھیا رب رزاق تیرا، ہو میاں جائیں نہ لوکاں دے ہاسڑے تے۔ میں تاں 60 سہیلیاں، میں تاں 60 سہیلیاں نال لے کے، کیڑ رکھساں ساہ ابھاسڑے تے۔ تیرے نال رفیق شفیق ہو کے، تیرے نال رفیق شفیق ہو کے، ہو نظر پاوساں کھوج دے کاسڑے تے۔ مجھیں چھیڑ دے، او جھل دے وچ دلبر، مجھیں چھیڑ دے، جھل دے وچ دلبر، آپ ہو بھاویں اک پاسڑے تے۔ وارث رب نے اک کم بنا دتا، او پر عمر ہے نقش پتاسڑے تے۔ وارث رب نے، اے وارث رب نے کم بنا پر عمر ہے نقش پتاسڑے۔